آؤ سنو کون حضرت سخی سلطان باہو ایویں ولایت نہیں مل دیئے ایویں اللہ وحدہ لا شریک کی ذات عرفان نہیں مل دائے مور نبی پاک سرکار دو عالم دی لگ دیئے سنیوں ذرا حضرت سخی سلطان باہو این الفقر دے اندر فرما دینے میں ایک جگہ تے کھلوتا ہوئے آواں میں کی ویکھے آئے ایک گھوڑ سوارے گھوڑے تے سواروں کے آیا ہے میرے کو لا کے رکے آئے میں پوچھے آنا لیا کونے آن والے نے دسیا چل تینوں نبی دی کچہری دے اندر لے کے جاوا چل تینوں نبی دی کچہری دے اندر لے کے جاوا حضرت سخی سلطان باہو نے فرمایا آنا لیا تو کونے آن والے نے دسیا ہے میں امیر المؤمنین علی المرتضی امیر المؤمنین علی المرتضی اے سلطان باہو چل تینوں نبی دی کچہری دے اندر لے کے جاواں سنیو دوستان محترم بڑی توجہ چاہواں گا آپ دا نام حضرت سخی سلطان باہو بھی ہے سروری بھی ہے قادری بھی ہے حضرت سخی سلطان باہو فرما دینے میں جناب والا گھوڑے تے سوار ہو گیا اگے مولا علی نے اگے مولا علی نے تاجدار حل عطا نے شیر خدا نے پتہ چل گیا ہے جڑا نبی دی بارگاہ دے اندر جانا چاہندا ہے نبی دی بارگاہ دے اندر پہنچن دا ذریعہ علی دی ذات علی دی ذات نبی دی بارگاہ دے اندر پہنچن دا ذریعہ مولا کائنات دی ذات حضرت سخی سلطان باہو فرماندے نے بڑی توجہ چاہواں گا آپ کہندے نے میں نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر حاضر ہویا حضرت سخی سلطان باہو فرماندے نے لوگوں ایک طرف حضرت ابو بکر صدیق موجود نے ایک پاسے حضرت عمر موجود نے ایک پاسے حضرت عثمان موجود نے ایک پاسے مولا کائنات موجود نے ایک پاسے حسن موجود ہے ایک پاسے حسین موجود ہے تے پردے وچ فاطمہ الزہرا دی ذات موجود ہے ہائے ہائے پردے وچ فاطمہ الزہرا دی ذات موجود ہے نبی کریم سرکار دو عالم نے حضرت سخی سلطان باہو فرماندے نے پہلے جناب والا حضرت ابو بکر صدیق نے مینوں فیض یاب کیتا ہے پھر حضرت عمر نے مینوں فیض یاب کیتا ہے پھر حضرت عثمان نے مینوں فیض یاب کیتا ہے پھر مولا کائنات نے فیض یاب کیتا ہے پھر حضرت امام حسن نے فیض یاب کیتا ہے پھر امام حسین نے فیض یاب کیتا ہے پردے وچ فاطمہ الزہرا نے فیض یاب کیتا ہے انہاں نے مینوں حضرت غوث اعظم دی بارگاہ دے اندر پیش کیتا ہے اے لوگو مینوں نبی پاک نے بھی فیض یاب کیتا ہے سیدنا شیخ عبدالقادر جیلانی نے بھی فیض یاب کیتا ہے اس واسطے تے حضرت سخی سلطان باہو فرماندے نے الف اللہ تے نام خدا دا تے اے وی گہنا پارا شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا تے حدوں پہ حد درود نبی نو تے جیدہ کل پسارا میں قربان تنہاں تو یا حضرت باہو اور جنہ ملیا نبی سہارا
گویا حضرت سخی سلطان باؤ نو ایک فیض نہیں ملے آئے، حضرت سیدنا صدیق اکبر دا فیض بھی ملے آئے، حضرت عمر پاک دا فیض بھی ملے آئے، حضرت عثمان غنی دا فیض بھی ملے آئے، مولا کائنات دا فیض بھی ملے آئے، حضرت امام حسن دا فیض بھی ملے آئے، حضرت امام حسین دا فیض بھی ملے آئے، حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی دا فیض ملے آئے۔ اس واسطے تے حضرت سخی سلطان باؤ کہندے نے سن فریاد پیران دیا پیرا تے میری عرض سنی کن دھر کے بیڑا اڑیا وچ قبراں دے تے جتھے مچھ نہ بیندے ڈر کے تے شاہ جیلانی محبوب سبحانی تے میری خبر لیو چٹ کر کے